السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، دلجیت دوسانجھ اک انڈین گلوکار ہے، اداکار ہے۔ یقینی طور دے اتے جیہڑے اداکار ہوندے نیں یا فنکار لوک ہوندے نیں، ایہہ کسے سرحد دے محتاج نہیں ہوندے۔ ایہناں نوں سنن واسطے، دیکھن واسطے پوری دنیا دے جیہڑے لوک نیں، اوہ لائک کردے نیں، سندے وی نیں، دیکھدے وی نیں۔ اوہ یورپ دے سفر دے اتے جا رہے سن اور انسٹاگرام دے اتے جس ویلے اپنے جیہڑے مداح نیں، اوہناں دے نال براہ راست گل بات کردے پئے سن تے اوس ویلے فیر اوہناں دے نال جیہڑے مختلف لوک سن، اوہ گل بات کردے پئے سن تے لاہور دے اک دوست سن، اوہناں نے اوہناں نوں دعوت دتی کہ تسی پاکستان آؤ، لاہور آؤ۔ تے اوہناں نے اگوں ہسدیاں ہویاں آکھیا کہ میں پاکستان نہیں آ سکدا، خاص طور دے اتے میں لاہور تے بالکل نہیں آ سکدا۔ اوہدی وجہ ایہہ ہیگی ہے کہ جے اگر میں پاکستان آ گیا تے فیر مینوں اوہ کتے وی نہیں جان دین گے۔ یعنی کہ ایہہ گل اوہناں نے کر کے تے اپنی حکومت دا اوہناں نے تقریباً سمجھ لو کہ اوہناں نے ننگیاں کر کے رکھ دتا ہے کہ جیہڑی انڈین حکومت ہے، اوہ پاکستان واسطے اور پاکستان جان والیاں واسطے اپنے دل دے وچ کیہو جیہے خیالات رکھدی ہے۔ ایہہ گل تے اسی پہلے وی سنی سی کہ پاکستان دا ویزا لوان واسطے جیہڑا وی بندہ اوتھے جاندا ہے، اوہنوں پہلے ایہہ گل دسی جاندی ہے، خاص طور تے جیہڑا نوجوان طبقہ ہے، اوہنوں ایہہ گل دسی جاندی ہے کہ اگر تہاڈے پاسپورٹ دے اتے اک واری پاکستان دا ویزا لگ گیا تے دنیا دا کوئی ملک تہانوں اپنے ملک دا ویزا نہیں دے گا۔ اور ایہہ جیہڑی گل ہے، ایہہ اج توں 5-4 سال پہلاں، 4-5 سال پہلاں جیہڑی ہے، ایہہ اوہناں نے افواہ اڈائی سی اپنی عوام دے وچ۔ فیر بہت سارے لوک اس توں بعد پاکستان دے وچ وزٹ کر کے گئے، وزٹ کر کے جس ویلے گئے، واپس جا کے اوہناں نے دوسرے ملکاں دا ویزا لوایا، لوا کے تے فیر اوہناں نے ایہہ گل جیہڑی ایہہ جھوٹی ثابت کیتی کہ نہیں، اس طرح نہیں ہیگا کہ جیہڑا پاکستان دے وچ جاندا ہے، اوہ دنیا دے کسے وی ملک دے وچ جا سکدا ہے۔ بلکہ اگر ایہو جیہی گل ہووے تے پاکستان دے کروڑاں لوک نیں جیہڑے دنیا دے مختلف ممالک دے وچ جا کے کم کردے پئے نیں، اپنی روزی روٹی کمان ڈہے نیں، بلکہ بہت سارے ایسے لوک نیں جنہاں دیاں، پاکستانی ایسے نیں جنہاں دیاں فیکٹریاں باہر دے ملکاں دے وچ ہے۔ رشیا دے وچ پاکستان دیاں فیکٹریاں نیں، پاکستانی لوکاں دیاں فیکٹریاں نیں، امریکہ دے وچ پاکستان دے جیہڑے لوک نیں اوہناں دیاں فیکٹریاں نیں، یو کے دے وچ فیکٹریاں نیں، دبئی دے وچ فیکٹریاں نیں، سعودی عرب دے وچ فیکٹریاں نیں۔ میرا خیال دنیا دا کوئی ایسا ملک نہیں ہونا کہ جتھے پاکستانیاں نے انویسٹ نہیں کیتا ہویا۔ اور انڈین حکومت جیہڑی ہے، ایہہ مختلف موقعیاں دے اتے کوئی وی موقع ہتھوں گواندے نہیں ہیگے اور اپنے خاص طور تے نوجواناں نوں ایہہ گل سمجھاؤن دی کوشش کردے نیں کہ اگر تسی اک واری پاکستان چلے گئے تے فیر تہاڈے پاسپورٹ دے اتے پاکستان دا ویزا لگ گیا تے فیر تسی دنیا دے کسے وی ملک دے وچ نہیں جا سکدے۔ اور بارہا ایہہ جیہڑی گل ہے، جھوٹی ثابت ہو گئی ہے۔ اور اوہ لوک جیہڑے پاکستان دے وچوں وزٹ کر کے گئے نیں، اوہ ایہناں حکومت دی اس گل نوں جھوٹیاں اوہناں نے ثابت کیتا کہ نہیں، ایہہ صرف افواہاں ہی نیں۔ اور خاص طور دے اتے اک انڈیا دا جیہڑا مشہور گلوکار ہے، اوہنے تے انج سمجھ لو کہ جیویں انڈیا دے بالکل کپڑے ہی لاہ کے رکھ دتے نیں۔ کہ جس ویلے تہانوں میں جیویں پہلے عرض کیتی ہے کہ لاہور دا اک دوست نے، اوہناں نے اوہناں نوں مدعو کیتا کہ تسی جناب پاکستان تشریف لیاؤ، ایتھے وی آن کے اپنے فن دا مظاہرہ کرو، تے اوہناں نے صاف انکار کر دتا۔ اوہناں نے آکھیا، بھئی میں اک واری پاکستان یا لاہور آ گیا، فیر میں دنیا دے کسے وی ملک دے وچ نہیں جا سکدا۔ دیکھو، بعض چیزاں ایسیاں ہوندیاں نیں کہ اوہناں نے ہسدیاں ہویاں ایہہ گل آکھی ہے، حالانکہ گل کوئی وی نہیں، لیکن ایہہ جیہڑی گل آ، اگر ڈیپلی اس گل نوں لیا جاوے تے انڈیا دی جیہڑی پوری حکومت ہے، اوہدے بالکل اوہنے کپڑے لاہ کے رکھ دتے نیں۔ سو ایہدے بارے تہاڈا کی خیال ہے؟ میرا خیال ہے کہ اوہ اگر پاکستان آ وی جان تے اوہناں نوں انڈین کجھ نہیں کہن لگے، کیونکہ ہن حالات جیہڑے نیں اوہ تبدیل ہون ڈہے نیں۔ ہن بہت سارے انڈین نیں جنہاں نے انڈیا دی حکومت نوں اور پاکستان دی حکومت نوں درخواست کیتی ہے کہ تسی آپس دے وچ جیہڑے نیں اوہ مذاکرات کرن دی کوشش کرو، جنگاں دے وچ کجھ نہیں رکھیا۔ ایتھوں اس خطے دے وچ کروڑاں دی آبادی ہے، جیہڑے تسی پیسے اپنے دفاع دے اتے خرچ کردے پئے او، جنگ دے اتے خرچ کردے پئے او، اوہی جیہڑے پیسے نیں اوہ تسی اپنی عوام دے اتے خرچ کرو، اپنی عوام دی تعلیم دے اتے خرچ کرو، اپنی عوام دی صحت اتے خرچ کرو اور اپنی عوام دی خوراک دے اتے خرچ کرو۔ لیکن ساڈا ہمسایہ ملک جیہڑا انڈیا ہے، اوہدے سر دے اتے ایہہ بھوت سوار ہے کہ اسی اس خطے دے وچ جیہڑے آ نا، اوہ سب توں وڈے چودھری آں اور اسی اس بھارت نوں مہابھارت بنانا ہے، اکھنڈ بھارت بنانا ہے۔ اور میں سمجھدا واں کہ بالکل اس دور دے وچ بالکل ایویں بے وقوفاں والی اوہ سمجھ لو کہ سوچ ہیگی اے۔ دنیا دے وچ جیہڑا نا بہت کجھ جیہڑا نا اوہ پازیٹو چلدا پیا۔ تسی پازیٹو سوچو، پازیٹو کرو اور پازیٹو کرن دی کوشش کرو تاکہ تسی دنیا دے نال نال ہو کے چل سکو۔ ویسے وی اوہ ہن جیہڑا پاکستان، پاکستان اوہ نہیں رہیا جیہڑا پہلے ہوندا سی۔ ہن جیہڑا پاکستان ہے، ایہدے وچ وی بہت ساریاں تبدیلیاں رونما ہو گئیاں نیں۔ ہن اٹ دا جواب پتھر دے نال دیندا ہے اور جیہڑا دیوار دے اتے لکھیا ہے، اوہ تقریباً اس ویلے ہر اک نوں نظر آن ڈیا وے، کیونکہ ہن تہاڈے اپنے ملک دے وچوں ایہو جیہیاں آوازاں اٹھدیاں پئیاں نیں کہ جنہاں آوازاں نوں تسی چپ نہیں کروا سکدے۔ مثال دے طور تے دلجیت دوسانجھ نے جیہڑی گل کیتی ہے، اوہنے بڑی وڈی گل کیتی ہے، لیکن اوہدا تسی کی کر سکدے ہو؟ اوہنے اک ایسی گل کیتی، تسی آبجیکشن we اوہدے تے کوئی نہیں لا سکدے کہ توں گل کیوں کیتی ہے۔ سو ایہہ گل سوچن والی ہے۔ تے مینوں جیہڑا میرا اج دا جیہڑا چھوٹا جیہا ولاگ ہے، اپنے وی تسی کمنٹس دا اظہار کرو۔ چھوٹی جیہی ویڈیو ہے، کوشش کرو اگے شیئر کرن دی، اور جیہڑا پنجابی دا میرا چینل ہے اک چھوٹا جیہا، اوہنوں سبسکرائب وی کرو اور اپنے دوستاں دے نال شیئر وی کرو۔ علی اصغر تاج نوں اجازت دیو، نویں ولاگ دے نال میں تہاڈے فیر خدمت وچ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔